ایڈی اوکھی ہوئی پئی آں۔ اک تاں میرے سر نوں ایڈی ڈاڈھی پیڑ ہے۔ اوئے ہوئے، اٹھیندیاں بندہ ذلیل ہویا پیا۔ ٹکر وی پکانے۔ زرینو، نی زرینو، تیرے کی حال ہے نو؟ نی باجا، نی سلو، تینوں وی کم دھندا کوئی نہیں، توں وی ہر ویلے منہ چا کے ٹری ہوئی ہونی۔ ٹھیک ہے، اج بھلے دا جہان ہی نہیں، بھئی میں آئی ہاں تیرے آلو۔ میں راتی خیر آئے۔ نہیں، میں تیرے نال ہاں، کی ہوئے، خیر ہے؟ نہیں، خیر ہی ہے نہیں۔ راتی بہوں تہاڈے حال حال پئی ہوئی آ، تے کھڑکا تتو ہویا، میں کہا توں جاتی تاں گھتی۔ بہرحال تسی اندر آئے، مڑ میں نہیں آئی، بھئی آکھسن اینوں ادھی راتی کیہڑی مصیبت چ آیا، تورا بنی آندی ہے، کی بنے یا سر بدھی بیٹھی ہے۔ ایہہ تینوں دساں بھیڑی۔ کیوں، خیر ہووے شالا، کی بنیا؟ کسے درانی تے نہ کسے دیر کٹیا؟ نہیں، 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 درانی نے کدے کٹیا، درانیاں دے ہی تے کم ہن سارے۔ اللہ، لگدا مڑ اس تینوں پھاڑ چاڑھی ہے۔ گل ایڈی کائنا۔ راتی او آیا چرکا گھر والا میرا۔ اللہ۔ تے میری وی تھوڑی صحت خراب آ۔ کیوں، کی بنیا ای، خیر آ؟ کل کپڑے دھوندی رہی آں۔ تے او نا مینوں تھکاوٹ جی ہوئی ہوئی تے بخار جیا تھوڑا۔ اللہ۔ تے میں نا آکھیا اس اٹھی کے روٹی دے۔ میں اونوں پہلوں تاں آکھیا بھئی کسے ہور نوں چا توں آکھ۔ ہاں، توں وی تاں انہاں دے گھر والیاں نوں او تینوں روٹی دیندیاں نوں۔ تے آکھے نہیں توں دے۔ میں مڑ دوئی واری اونوں اشارہ اینا لت نال انج کیتا، میں کہ آ روٹی پئی ای۔ جا نی تیرا بڈھے بیڑا، تے مڑ اس تینوں بڑی نہیں کرنا۔ چھڈ دے گل، اس تاں مینوں مار مار کے تے ایدوں ویہنی۔ اوئے اللہ، آ ویکھ نا، اس تاں مینوں اڈا چھڈیا۔ میں تاں آہنی آں، اس تینوں تھوڑا ماریا ہے، او تینوں چنگا نکیاں کریندا۔ تیرا علاج ہے، میں ویہندی پئی ہاں، مینوں دسدا پیا۔ اے مڑ خون شون تے واہوا وگیا اسے۔ بڑا بہوں لہو وہندا رہیا تے میری لت نوں ایڈی پیڑ ہے، اس دوئے ترے متاراں اتے مار لئیاں مینوں۔ متار تاں بچ گئی ہے۔ نی بھیڑیے، توں تے میرا مذاق ہی بنائی کھلوتی ہے۔ مذاق کیہڑا؟ میں تاں اونج وی پچھدی ہاں بھئی دو ترے جو لگیاں نہیں تے متار بچ گئی ہے۔ او لت تے سٹ تے نہ لگی چو۔ ہن سٹ تے واہوا ساری لگ گئی ہے۔ میرا ترا چا کڈھیا۔ ہلیندا تے نہیں پیا۔ تے مڑ انہاں نوں اج آکھیا گھنن پکاون چا، خیر میں آ رہا۔ تے نالے توں مینوں ایہہ گل دس، او مینوں وسردی پئی گل نوں۔ گھر والیاں نے انج روٹی دیویندی ہے، انج دسیندا؟ آکھے گل تے مارن والی کائی نہ، لڑن والی، ہور اس تینوں چمنا ہا مڑ۔ آکھے میں پیر نال آکھیا، او روٹی پئی ہے، واہ۔ نی رڑی ہویاں دی اے، روٹی جو دئی پئی آ، تے میں لت نال انج اشارہ چا کیتا تے کی ہو گیا؟ تے تیرا ہوندی کھرڑی تے توں اونوں ٹھیک ہے تے دسیا، یا ہتھ نال وی تے بندہ ای کر لیندا۔ کی بانہہ کی بھج گئی ہے یا بانہہ کائی نہ آئی؟ مڑ دریانیاں جیہڑیاں ہی نہیں، انہاں چھڈے ہوئی کہ کوئی نہ۔ تے اگلیاں ہسدیاں رہیاں اس سے۔ چھاگلیاں واچھاں والی اٹھی ہے۔ تے اس آکھیا وے بس کر وے، مارو تے نے اینوں ہے۔ تے اتنی گل کیتی سو، اے نہیں سو آکھیا بھئی چھڈ دے، کھینچ پراں ہٹ جا۔ تے او اگلیاں چنگا راضی پئیاں ہوندیاں، تے جویں توں طریقے نال مڑ دسیا، اس ایویں ہی تیرا علاج تے تیرا ایویں دا ہی آ، جیہڑا اس تیرا کیتا۔ ہاں نہیں، انج آکھیاں کجھ ہو جاندا ہے؟ نہیں، کدوں کوئی کجھ ہو جاندا؟ تینوں کوئی نہیں پتا بھئی گھر والے نوں بندہ انج آکھے تے مڑ اگلے ایویں ہی پھکی دیندے نے وین پانی او۔ اللہ، میرے اتھے موڈھے نوں ایڈی پیڑ ہے۔ تے کوئی دوائی شوائی لایا یا کوئی ٹیکہ گولی کرایا، پیکیاں نوں مڑ کوئی نہیں دسیا؟ نہیں، کی پیکیاں نوں دساں؟ پیکیاں کیہڑا بھج وگنا اوراں؟ کیوں؟ تیرا تاں بھرا ایڈا چنگا ہے، اس تاں آ جاونا، اس تاں دل وی نہ، کی ہویا؟ ویندی پئی آں میں، کوئی سندی تے نہیں پئی، انہاں تاں ہنے اونوں دس چھڈنا تے اس مینوں تھئی چولہے تے ہی ڈھا لینا۔ ایڈا صنعت والا تیرا گھر والا۔ ہوندا پرا بڑا کر، اونوں آکھ میں کوئی نہیں رہوں، مت جاؤں پیکیاں تے، چار دن وگ جاویں تے اونوں سر لگیا۔ جیہڑا ساجرے پکیرا کرینی ہے، اے مڑ چولہے چ اگ بلیا تے کھاویں نا۔ نہیں، نہیں، میں تاں کوئی نہیں جاونا پیکیاں تے۔ کیوں؟ ایہہ ایڈا عادتاں والا، میں انج نکلی ہم تے اس تاں کائی ہور لایا ہونی۔ ہاں۔ تینوں ایہہ وی ڈر ہے۔ میں تاں کوئی نہیں جانا پیکیاں تے بڑیے۔ بھلا میں وی جاؤں، میرا دودھ چولہے تے ابلدا پیا ہے۔ تے میں آکھیا زرینو دی سر چا آواں، راتی بہوں بلارا تے حال حال پئی ہویا۔ میرا وی گھر والا اڑیندا رہندا وی اس نال گندی نال نہ گئی کر، توں وی اوہدیاں گلاں تے لگ جانا، جیویں او نت گندی کٹیندی تے ایویں اس نت میں وی تینوں کٹنا ای۔ تے میں آہنی او جڑ میری بہن بنی ہوئی تے میں جانا ہوندا۔ میری سہیلی ہے، چون دکھاں سکھاں دی گھر بندی۔ توں تاں بہن دا بڑا احساس کیتا ہے، ہیں؟ توں تاں راتی آئی ہے نا مڑ بھج کے چھڈاون مینوں۔ میں تاں آہندی پئی ہاں، میں تاں اس توں نہیں آئی وی اگلے آکھسن گئے وی ایہہ کیہڑا ویلا چسکا چیندی ودی ہے۔ سنیندا تاں پیا ہی اینے نا وی لڑدے بھڑدے پئے۔ میں تاں اس توں نہیں آئی، میں آکھیا امی ستیاں ڈٹھیاں پئیاں ہونیاں تے زرینو کول جھٹ ہوئے اس چولہے تے بیٹھی ہونی۔ نہیں، ہن مینوں دس، ایہہ تیری تے شادی اگے دی ہوئی ہوئی ہے۔ تیری تاں ہن ہوئی تے ہے۔ مینوں دس چا وی انہاں نوں کیویں حساب کتاب وچ لیاونا ہوندا؟ میرے تے قابو ہی نہیں ہوندا پیا۔ انہاں نوں حساب انج لایا کر، اوہدے نال کوئی جوڑ پیار دیاں گلاں کیتیاں کر، یا اوہنوں کپڑا سوہنی طرح دھو دتا کر ٹائم تے، اوہنوں روٹی دتی کر، اوہنوں مسکے لائے کر وے، میں تے تیری ہاں، توں تے میری جان ہے، تیرے توں بنا تے میں رہ نہیں سکدی۔ توں مینوں جھٹ نہ دسیں تے میری اکھیں اگے، اینوں لا پراں بھانے ٹھائے اک واری۔ تے میری اکھیں اگے ہنیرا ہو جاندا ہے۔ تے میں ایہو جیہاں گلاں کیتیاں کر تے مڑ تاں کوئی تیرے تے وس پوسی یا تیرا بنسی آ۔ نہیں تاں او تیریاں بھرجائیاں ہن پٹدیاں رہندیاں نے۔ پلی لائی رکھدیاں نے، چنگا روز۔ نہیں، میں تاں اس خنزیر دے خنزیر نوں ساہ وڑینی آں۔ پتہ نہیں مڑ توں کیویں وڑینی، جیویں روٹی دا دسیا ای مڑ ایویں ہی مینوں تے لگدا توں ہن وڑینی آ، تاں ہی او اگلا ایویں کریندا ای۔ آ دوئیاں وی تاں ہن، انہاں تے کدی نہیں انہاں کجھ آکھیا۔ ہلا گا پکا روٹیاں، چروکے ہوندا ای تے میں وی جاواں۔ نہیں بڑیے، ہن مڑ اسے گئی۔ مڑ ہن میرا ٹائم لگا تے اج میں ادھے وی جاونا، فوتگی ہو گئی ہے اور رامو مر گیا قصائی۔ تے میں ادھے وی جاونا، دیونا ہووی تے میں تے لڑائی جساں۔ نہ، نہیں نہ، میں تے اتھوں پیر وی نہیں باہر کڈھنا۔ کیوں؟ او اگوں میں ڈھا لوے راہ تے ہی۔ میں تے اوندے توں پچھ کے تے جاساں۔ تیرے نال نہیں ہونا، اتھے ڈھا لے، اتھے نپ کے اسی وی ہن لتاں توں چنگا دھرکساں گئی، ہک لت توں نپ لویں تے ہک میں نپ لیساں۔ چنگی طرح دھریکی چھڑک دتے، انہوں پتہ لگسی۔ اس ویلے تے لت نپ کے توں دھریک لیسیں تے جس ویلے توں نہیں ہونا، اس ویلے اس تے میں لتاں توں رسا گھت کے اس گاڈر نال پٹھیاں ٹنگ چھڑنا۔ توں ڈردی بہوں ہے، توں تاں بہوں ڈردی ہے، اتنا نہ ڈری کر، کجھ وی نہیں ہوندا۔ توں ڈردی ہے تاں ہی نت بوتھا کٹا بننی۔ ہلا میں تے اللہ نہیں جا گا مگروں لو۔ توں وی دھمی نال آ جانی مسکے لاون اتھے۔ تینوں وی کم دھندا کوئی نہیں۔ پکاواں پھلکے چار۔